اسے طرح محل دے چاروں سائیڈ تے جیہڑا نا کمرے سن، سینٹر چ ایتھے کھوہی سی۔ تے فیر ایہدے جیہڑا نا اوہ دس رہے نیں کہ اس طرح جیہڑا نا اوہ بنے ہوئے سن۔ ایہہ دیواراں تاں پھٹ گئیاں نیں، ایہدا وی ہجے تک اوسے طرح ہی جیہڑا نا اوہ نظر آ رہیا۔ لو جی، ایہہ گورنمنٹ گرلز ایلیمنٹری سکول دائی والا سیداں۔ تے ایدھر آ جاندا باٹھاں والا، تے پچھے اسیں چھڈ کے آئے آں رہیا خاص۔ اسیں ہن باٹھاں والے جا رہے آں۔ ایہہ سارے دریا دے نال نال، بلکہ باؤنڈری لائن دے نال نال جیہڑا نا پنڈ نیں۔ اسیں ہن آئے آں باٹھاں والا۔ جیہڑا سرداراں دا گھر سی، دو گھر خوبصورت اجے وی نظر آ رہے نیں۔ ایتھے اک بزرگ اے، اوہناں نوں ملنے اسیں، اوہناں دے حال احوال جیہڑے نیں اوہ پچھنے۔ ایتھے سی گردوارہ اک؟ اچھا۔ ایہہ کیہڑا پاسا آندا پنڈ دا؟ ایہہ چڑھدا پاسا اے؟ اچھا۔ ایہہ پنڈ دا مشرق پاسا اے، چڑھدا پاسا جیہنوں کہندے نیں، تے چڑھدے پاسے نال ہی چھپڑ سی، چھپڑ دے نال اک ایہہ گردوارہ سی ایتھے ہوندا۔ تے اجے میرے خیال دیاں بنیاداں وغیرہ تے کوئی کونی ہونیاں۔ ہاں، بنیاداں وغیرہ وی ختم ہو گئیاں۔ ایتھے اک گردوارہ سی تے دوسرا گردوارہ اگے، دوسرا گردوارہ وی تہانوں دکھانا۔ اچھا، اچھا۔ تے بزرگ دسدے نیں کہ پنڈ دے اک چڑھدے پاسے تے اک دکھن پاسے گردوارہ سی، دو گردوارے سن۔ تے تیسرا کتھے سی؟ ہاں جی؟ قطب کی مغرب آ۔ اک جیہڑا نا اوہ لہندے پاسے، اک چڑھدے تے اک دکھن تے اک لہندے پاسے، تن گردوارے سن ایتھے۔ تے ہن اوہ ظاہر اے کہ ہر چیز جیہڑی اے وقت دے نال نال جیہڑی اے ناپید ہو گئی اے۔ تے جس وقت کسے وی مذہب دے جیہڑے لوک اوہ ہجرت کر کے چلے جاندے نیں تے اوتھے اوہناں دی عبادت کرن والا کوئی وی نہیں رہ جاندا، تے اوہ ظاہر اے کہ فیر دوسرے جیہڑے لوک فیر اپنے استعمال چ جیہڑا نا اوہ لے آندے نیں۔ تے اس وقت اسیں ہاں باٹھاں والا، تحصیل نارووال تے ضلع وی نارووال۔ تے بڑا بلندی دے اپر ایہہ پنڈ نیں۔ ایہہ، ہاں جی، ایہہ محل نیں، بزرگ سانوں دکھان آئے۔ ایہہ بڑے زبردست محل سن کسے وقت اوہناں سرداراں دے۔ تے ہن اسیں تہانوں محل جیہڑا نا اوہ دکھانے آں۔ بڑے اچے ہن، تن مزلے۔ اچھا۔ ایہہ ڈیزائن وی بڑا زبردست۔ ایتھوں تر کے۔ جی، ایتھوں شروع ہوندے سن۔ ایہہ نا چھوٹی اٹ دے نال بنیا ہویا اے۔ تے ایہہ ایہدا مین دروازہ، ایہہ ساری چھوٹی اٹ۔ تے دروازہ وی ہجے تک جیہڑا نا قائم تے دائم۔ یار، مشکل وقت تے گھر نوں چھڈنا پوے تے بہت ہی اوکھا ہوندا اے۔ بے شک اوہ ککھاں دی جھگی کیوں نہ ہووے، لیکن اس طرح دے سوہنے سوہنے محل جس ٹائم اوہناں نوں مجبور ہو کے چھڈنے پئے تے اوہناں تے کی بیتدی ہون گی۔ اوہناں دے نسلاں یاد کردیاں ہون گیاں، نونہواں، دھیاں تے بیویاں ایہناں گھراں نوں یاد کر کے روندیاں۔ ایہہ سامنے ممکن اے چراغ وغیرہ جلان واسطے ہوئے گی جگہ۔ نہیں، نہیں، اونج ڈیزائن پایا۔ نہیں، اوہ چراغ وغیرہ واسطے وی ممکن اے رکھی ہووے، شمع وغیرہ جلان واسطے۔ جیہڑے امیر لوک جیہڑے موسٹلی اس طرح کردے ہوندے نیں، دروازیاں دے باہر وی جیہڑا نا، اسے طرح وی کارنر تے جیہڑا نا ایہہ بنائی ہوئی ایدھر جگہ۔ ایہہ جیہڑا اے، ایہہ دیکھو جی اپنا احمد بھائی، اجے تک ایہہ جیہڑا نا اوہ مطلب اوسے طرح دیکھو ایہدی جیہڑی اے نا اوہ فنشنگ موجود اے، ہاں جی۔ موجود اے۔ تے کنا خوبصورت جیہڑا نا اوہ کلر ہون گے جیہڑے ہجے تک جیہڑا نا مطلب کہ 75 سال گزر گئے نیں۔ ہاں جی۔ تے ہجے تک جیہڑا نا، لو جی، اک چیز ہور اے دیکھو، ایہہ چیز دیکھو احمد صاحب۔ ہاں جی، پرانے اوہ بنے نیں۔ ہاں جی۔ میناراں دے ڈیزائن بنائے نیں۔ ایہہ نہیں، ایہہ۔ ایتھے اک دیوے ہونے نیں۔ آہو، ایتھے چراغ ممکن ہون۔ ایہہ دیکھیا جے نا۔ تے اسے طرح ایہہ والے، تے اسے طرح ایہہ زیادہ بڑا ذرا ایدھر بنایا تے کنی محنت دے نال ایہناں لوکاں نے جیہڑا نا ایہناں چیزاں نوں مطلب اس وقت تیار کیتا۔ ایہہ پانی دے واسطے انڈرگراؤنڈ پاڑشا بنایا اے۔ اوہ محل دے اپر والے پورشن توں جیہڑا نا اوہ پانی نیچے آؤن واسطے۔ تے سارا ای چھوٹی اٹ دے نال، ایہہ جیہڑا سارے چھوٹی اٹ دے نال بنیا ہویا اے۔ ایہدی باقاعدہ اپنا نمی دی وجہ توں میرا خیال اے ساری جیہڑی اے نا ایہدی کوئی لکھی ہوئے گی ہسٹری وغیرہ کدوں کس وقت بنیا، لیکن ہن چیز جیہڑی اے نا اوہ نظر تے کوئی نئیں آ رہی۔ باقی ایہہ جیہڑا نا ہجے تک اوسے طرح ای ایہہ کلر جیہڑے نیں، ایہہ جیہڑے چراغ وغیرہ یا خوبصورتی واسطے آپ بنائے ہوئے نیں، ایہہ جھروکے ٹائپ، جھروکے دا نقشہ بنایا نیں۔ تے ایہہ وی ایہہ جیہڑا نا وینٹیلیشن واسطے ایہہ سائیڈ ایہہ بنایا۔ لو جی، ایہہ محل دا جیہڑا نا ایہہ والا مین گیٹ اے، مین دروازہ داخلی۔ تے ایسے طرح ایہہ جیہڑے نیں جھروکے ٹائپ ایہناں نے بنائے نیں۔ تے جھروکیاں تے وی دیکھو بنان تے کنی محنت کیتی ہوئی، بہت زیادہ۔ ایسے طرح ایہہ بڑی ایدھرلی سائیڈ تے سرائی جیہی بنا کے تے ایہہ جھروکا بنایا اے اس دے اپر خالی، لیکن چونا ہجے تک اوسے طرح ای جیہڑا نا اپرلی سطح تے جیہڑا نا اوہ موجود اے۔ فیر اگر ایہدی ڈاٹ دیکھی جاوے تے ایہدی جیہڑی اے نا کڑھائی جیہڑی اے نا اوہ خوبصورت طریقے دے نال جیہڑی اے نا ایہدی مطلب اٹاں دی کڑھائی۔ ایہہ غالباً ایہہ دروازے دے نال ای ایہہ بنایا گیا بیٹھن واسطے، اک ایدھر اے تے اک ایدھرلی سائیڈ تے۔ ممکن ایتھے دربان کھڑے ہوندے ہون گے۔ ایہہ کافی بڑا محل، ڈبل سٹوری کہندے سی، فیر ایہدی حالت کوئی خستہ ہو گئی، جس واسطے ایہناں نے مجبوری دے تحت جیہڑا نا اس نوں گرایا۔ تے ایہہ جیہڑا ایہدا دروازہ مین، تے اس دی اگر بناوٹ دیکھی جائے تے غالباً 1-1 فٹ چوڑی شتیری لگی ہوئی اے ایدھر وی۔ تے ایہہ نقش و نگار جیہڑے نیں، ایہہ دیکھو ڈیزائننگ۔ تے ایہہ وی پھل بوٹے جیہڑے نیں، اوسے طرح بنے ہوئے نیں۔ ایتھے میرے خیال بھرتی وغیرہ پا کے تے ایہنوں اچا کیتا گیا۔ ایہہ اندرلی سائیڈ تے فیر ایہہ سرائیاں ٹائپ جیہڑا نا بنا کے تے ایہہ کیتا گیا۔ تے لکڑی وی ہجے تک ایہہ دیکھو پوریاں پوریاں شتیریاں، شتیری توں وی وڈی گیلیاں بنائیاں نیں۔ چونا وی اوسے طرح نظر آ رہیا اے۔ ایہہ پوڑی اندروں۔ فیر ایہہ سیڑھی اے اندرلی سائیڈ توں، ایہہ سیڑھی اے۔ آہو توں۔ ایہہ اپرلے پورشن تے جان واسطے ایہہ لکڑی دی سٹیپ بنائے ہوئے نیں۔ سیڑھی مٹی دی بنی اے، سائیڈاں لکڑی۔ سائیڈ، ہاں، لکڑی دیاں سائیڈاں جیہڑیاں نیں۔ نئیں، ہاں جی، آ جا۔ سر جی، ایہہ چیک کرو سامنے کنی خوبصورت قسم دی پینٹنگ تے ڈیزائن اے پرانا۔ تے ایتھے اے اک چھوٹا جیہا کمرہ۔ تے اچھا سر، ایہہ دیکھو نا، ایہہ اخیر اے یار۔ جی، جی۔ ڈیزائننگ اور خوبصورتی۔ ہیں؟ ہاں جی۔ ہاں۔ ایہہ ہجے تک کلر چ فرق نئیں آیا۔ کیا ای واہ، اینا زبردست کم کیتا، مضبوطی دے نال تے خوبصورتی بنایا ایہنوں۔ ایسے طرح ایہہ وی واللہ اعلم چراغ وغیرہ جلان واسطے رکھیا ہوئے گا۔ بہت زیادہ چوڑیاں ایہدیاں دیواراں، ایہہ غالباً 18 انچ دی ہوئے گی۔ خانے اپر کہندے نیں کہ ایہہ ڈبل سٹوری سی۔ ایہہ ہن جیہڑا ایہدی حالت خستہ ہو گئی، جس واسطے فیر ایہنوں ایہناں نے نا گرا دتا اپرلا پورشن۔ تے نیچے پورشن جیہڑے نیں اوہ دکھاندے نیں تہانوں۔ تے پوری ویڈیو دیکھدے رہیا جے۔ اک ایہہ سیڑھیاں تے نال ای دروازہ سی، ایہہ دروازہ وی ہجے تک اوس طرح ای اے۔ تے ایتھے درمیان دے وچ دسدے نیں اک کھوہی ہوندی سی۔ تے ایہہ میرا خیال ہال کمرہ ہوئے گا جی۔ ایہہ ہال سی۔ نئیں، فیر جے اگر ایہہ ہال سی کمرے دا، ایہہ کمرے دا ہال سی، ایہہ محسوس ہو رہیا کہ چھت دا یا اوہ سائیڈاں تے کمرے ہون گے، ایہہ سینٹر چ۔ بدھاپ، جیویں اسیں اگے نئیں بدھاپ ودھاؤندے، لینٹر پاؤندے۔ ہاں، ہاں، ہاں۔ اس طرح لکڑ دا جوڑا اوتھے لگا سی۔ اچھا، تسیں تے دیکھیا جیہڑا، تھوڑا جیہا دسو ہاں ذرا۔ ایہہ ایدھر شامے آ جاؤ۔ ایہناں دے اگے نا، ہاں جی۔ آہ جیہڑی جگہ، ایہدے اگے گانہہ ودھا کے نا بالے شیڈ لکڑ دا ای بوٹے پا پا کے بنایا۔ اچھا۔ کڑ کڑ کے چار چفیرے۔ اچھا۔ ایتھے سامنے کمرے ہن۔ ایہہ کھلا جگہ سی ساری؟ بالکل۔ آہ کھوہی ایتھے سی فیر؟ ایہہ جیہڑے کمرے ہن نا اگے سامنے۔ اچھا، ایدھرلی سائیڈ تے نال نال کمرے سن۔ ایہدے وچ اوہ مورتاں جیہیاں وی اوہناں بنا کے لائیاں، رنگیاں مورتاں۔ ایہہ مورتیاں؟ آہو۔ اچھا۔ لائیاں تے اوہ اوہناں دا رنگ بالکل اجے قائم سی۔ آہ تے فیر ادھڑ پدھڑ گئے تے ویکھو کندھ کڈی کڈی چوڑی۔ ہاں، بڑی بڑی چوڑی کندھ اے، واقعی بڑی چوڑی اے۔ بنیادی کم ہن۔ ہاں جی، ہاں جی، بڑی محنت نال، ریجھاں نال بنایا جی۔ ہجے تک ایہہ نا دیکھیا اتے تے اوہدے جیہڑے نا اوہ رنگ ہجے تک جیہڑے نا اوہ بدلے نئیں گئے۔ تے ایسے طرح ایہدے اگے شیڈ سی تے جس طرح اوہ پردے سامنے جیہڑا نا کمرے نیں تے ایسے طرح ایہہ وی کمرے سی۔ ہاں جی۔ ہے نا؟ ایتھے وی دروازہ سی۔ ایہہ دروازہ جیہڑا نا ایہہ نظر آ رہیا۔ تے ایہہ وڈے کمرے سن۔ ایہہ ہن پارٹیشن کر دتی اوہناں نے۔ تے اپر جیہڑا TR وغیرہ پا کے تے ایہنوں استعمال چ لیاندا اے۔ نہیں، مکمل نہیں آہ ویکھیا، آہ چاہبی ویکھی۔ کمرے ہن ایہناں دے وچ، اوہ نہیں آہ ویکھے۔ تے ایسے طرح ایدھر وی کمرے سی، اوہ ہن حالت خستہ ہو گئی، جس واسطے جیہڑا نا اوہ گرا دتے۔ ایہہ غالباً 2-2 فٹ چوڑی اے ایہہ دیواراں نیں، ایہہ محل سی۔ تے ایسے طرح ایہہ وی کمرہ، ایسے طرح محل دے چاروں سائیڈ تے جیہڑا نا، تنوں سائیڈ تے کمرے سن، سینٹر چ ایتھے کھوہی سی۔ تے فیر ایہدے جیہڑا نا اوہ دس رہے نیں کہ اس طرح جیہڑا نا اوہ بنے ہوئے سن، برآمدہ ٹائپ شیڈ بنائے سن۔ اگر کلر دیکھیا جاوے تے ایہدا کلر ہجے تک جیہڑا نا، ایہہ دیواراں تاں پھٹ گئیاں نیں، کلر ایہدا وی ہجے تک اوسے طرح ہی جیہڑا نا اوہ نظر آ رہیا اے، بلیک، براؤن تے پیلا۔ ایہہ کنی محنت دے نال جیہڑا نا جی اٹاں دی کڑھائی کیتی اے۔ ایہہ ونڈو آ، چاروں سائیڈ تے ایسے طرح ہی جیہڑیاں نے ایہہ کھڑکیاں رکھیاں گئیاں سن۔ ایہہ نال دروازے، سینٹر چ اک بڑا دروازہ، سائیڈاں تے چھوٹے دروازے تے نال دے کھڑکیاں۔ تے ایسے طرح ہی ایہہ والی جیہڑی نا حصہ، ایہہ اوہناں نے دسدے نیں کہ بڑا خوبصورت بنایا سی، کوئی مورتیاں وغیرہ بنائیاں سن، رکھیاں ہوئیاں سن۔ ایسے طرح ہی ایہہ وی اک کمرہ دی پارٹیشن کیتی اے، ممکن اے ایہہ رسوئی بنائی ہووے اوہناں نے اس وقت۔ ایتھے جیہڑا نا مورتیاں وغیرہ رکھیاں ہوندیاں سن۔ ایہہ جیہڑا ایہدا فیر اوہ مین دروازہ، ایہدی حالت جیہڑی اے نا، اوہ وقت دے نال نال تے خیر خستہ ہو گئی اے، لیکن ایہہ دس رہے ایہدی کنڈیشن کہ بہت زیادہ رئیس ایہہ ہون گے۔ ایسے طرح ہی ایہہ وی بنائی ہوئی ڈیزائننگ سامنے، تناں سائیڈاں تے جیہڑا نا، چاروں سائیڈاں تے ایہہ جیہڑی نا ڈیزائننگ بنائی ہوئی اے۔ لو جی، ایہہ کنڈا وی، ایہہ بزرگو اوہی جے کنڈا ایدھر۔ ہاں جی، بالکل۔ ہیں؟ ہاں۔ دیسی۔ دیسی کنڈا ایدھر، ایہہ دیسی کنڈا۔ میری چڑھدے پنجاب دے وچ وسن والے سردار ویراں واسطے ریکویسٹ ہے کہ جیہڑے اس پنڈ باٹھاں والا جیہڑا ہے، جیہدی تحصیل تے ضلع نارووال ہے، پہلے ایہدی تحصیل رہیا خاص ہوندی سی۔ جیہڑے اس پنڈ چوں گئے نیں تے جیہڑے سردار دا ایہہ محل سی، اوہ ذرا کائنڈلی اوہ مینشن کر دیو، اوہ کس سردار دا سی۔ امید ہے ناظرین، میری یہ آج کی ویڈیو آپ کو پسند آئی ہوگی۔ آپ سے التماس ہے، میرے چینل کو سبسکرائب کریں، بیل آئیکن کو پریس کر دیں تاکہ میری آنے والی ہر نئی ویڈیو آپ تک پہنچتی رہے۔